نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا میرا کوئی کمال نہیں گاڈ کا کرم اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے شان اولیاء سبجیکٹ ہو گیا نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا ایک ولی دی علامت ہے ولی جڑا ہے قرآن و سنت دا پابند ہوندا ہے تے نبی دی شریعت تے کار بند ہوندا ہے اونوں رب دا بولو بولو رب دا ولی آندے نے نمبر 2 مومن اللہ دا ولی ہے تے اللہ مومنین دا ولی ہے مشرک رب دا ولی نہیں تے اللہ مشرکین دا ولی نہیں مشرک رب دا ولی نہیں بدتی رب دا ولی بولو بولو قبر دا مجاور اللہ دا ولی نہیں جے مشرک ولی نہیں بدتی ولی نہیں مجور ولی نہیں کسے قبر تے جا کے چڑھاوے چارن والا ولی نہیں جو ولی صرف اہل حدیث ہو سکتا ہے کوئی دوجا نہیں ہو سکتا ہن اللہ مومنین دا ولی ہے تے مومن اللہ دے ولی نے کتے لکھے ہے اللہ فرماندے نے واللہ ولی المؤمنین متقی اللہ دا ولی ہے تے اللہ متقین دا ولی ہے آیا نا الذین آمنوا وکانوا یتقون ایمان والے اللہ دے ولی نے مومن تے متقی واللہ ولی المتقین اللہ متقین دا ولی ہے تے مومن اللہ دے ولی نے تے اللہ مومنین دا ولی ہے قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاءہم الطاغوت یخرجونہم من النور الى الظلمات اولئک اصحاب النار هم فيها خالدون ترجمہ سن لو قرآن دیو پروانے ہو اللہ ولی الذین آمنوا اللہ ولی ایمان والے اندہ اولیاء الرحمن دا ولی ہے اے اولیاء الرحمن کون ہے یخرجہم من الظلمات الی النور جڑے لوکانو ظلمات نیریاں چو کڈ کے تے نور والے آندے نے ظلمات جمع تے نور واحد ہے ہن نیرے بڑے نے دنیا قبرانو پوجن دے نیرے قبران دے چڑھاوے چڑھان دے نیرے بول دے نہیں شرک دے نیرے بدعات خرافات دے کوئی ایک نیرے جڑے اللہ دے ولی نے او لوکانو شرک و بدعات دے ہنیریاں چو کڈ کے توحید و سنت دی روشنی چلے آؤندے نے تے والذین کفروا اولیاءہم الطاغوت تے جڑے اولیاء الشیطان نے یخرجونہم من النور الی الظلمات وہ لوکانو قرآن و سنت دی روشنی چو کڈ کے تے فقہ دے نیریاں چلے آؤندے نے توحید دی روشنی چو کڈ کے شرک دے نیریاں چوار دے نے سنت دی روشنی چو کڈ کے بدعات دے ہنیریاں چ داخل کر دے نے اللہ فرماندے نے اولئک اصحاب النار اے لوگ نے جہنمی
اجے بھی سمجھ نہیں آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام لگاواں سنان. اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون. اللہ فرماندے نے کون ولی نے کون اولیاء الرحمن نے کیڑے مومن نے آپ پہچان بھی سن لے تے شان بھی سن لے. انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم. جڑے مومن نے اولیاء الرحمن نے انہاں دے کول اللہ دا ذکر کیتا جاندا ہے انہاں دے دل کمب جاندے نے انہاں دے دل دہل جاندے نے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا. انہاں دا ایمان تپلیاں تے نہیں وددا سرنگیاں تے نہیں وددا کوالیاں تے نہیں وددا ہو دیاں جلیاں تے نہیں وددا چمٹیاں تے نہیں وددا ٹولاں تے نہیں وددا کنجریاں دے ناچاں تے نہیں وجدا. انہاں دا ایمان وددا موسیقی تے نہیں. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا. انہاں دا ایمان وددا قرآن سن کے قرآن پڑھ کے قرآن پڑھیا جائے تے انہاں دا ایمان وددا. انہاں دا ایمان موسیقی تے غزلاں تے ڈورے مائیاں دے اتے نہیں وددا تپلے تے سرنگیاں تے نہیں دے وددا. تے تیسری صفت انہاں دی کی ہے وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. اونا ولیاں دا بروسہ ہندہ کسے قبر تے نہیں کسے شجر تے نہیں کسے حجر تے نہیں کسے تاگے تے نہیں کسے کڑے تے نہیں کسے چھلے تے نہیں اور دنیا دے لوگوں کائنات دے کسے پیر فقیر تے نہیں. اونا دا بروسہ ہندہ تے اپنے رب تے ہندہ آدھے تے ہندہ اوچی بولو اللہ تے بروسہ ہندہ انہاں دا بروسہ ہندہ تے اپنے رب تے ہندہ. الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون. جیڑا بے نماز ہے اللہ دا ولی نہیں. بولو اللہ دا ولی نہیں. جیڑا منگن تے پنن والا رب دا ولی نہیں. جیڑے ولی نے او نمازی نے تے رب دے راج خرچ کرن والے نے. قرآن کی اندہ اولائک ہم المؤمنون حقا. کہو سبحان اللہ. اولائک ہم المؤمنون حقا لہم درجات عند ربہم. فرمایا لوگو اے نے ولی جنہ دے درجے اللہ دے ہاں بہت زیادہ نے. آنا قرآن پاک دا میں ایک اور مقام تینو سنا دے وہاں رہ نہ جایا جے تے اولیاء الرحمن دی شان بھی سن دے جاؤ تے پہچان بھی کر دے جاؤ. اللہ فرمان دے نے قد افلح المؤمنون. پھر کہہ دیو سبحان الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین
معلومین فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ اللہ جس نبی تے چٹھی اتاری ہے او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ وہ کو توجہ ہے آجے میرے والکے کوئی نہ فرمایا لوگوں کون ولی نے کون اولیاء الرحمن دی شان بیان پہ کردہ قرآن تے پہچان نمازاں چ خشوع خضوع کرن والے اللہ دے ولی نے بے نمازی اللہ دا ولی وہ بولو کہ رب بے نمازاں دا ولی نالے بھی آکھو نا رب بے نمازاں دا ولی۔ اگلے دن ایک جگہ تے ہاں بھائی مرزا نال سی نماز پڑھی تے ایک بندہ پیچھے بیٹھا رہا میں تو نماز نہیں پڑھی جی میرے پیر نے منع کیتا بھی نماز دی لوڑ ہی کو نہیں تو نماز نہیں پڑھی میں جانا تے رب جانے تے پتہ کیا دے جی انہاں دے لڑ پھڑ کے قیامت نو ور جانا جنت میں کہا پتر لڑ ہوئے گا تے پھڑے گا اتھے تے سارے ننگے ہی ہونے تو پتہ نہیں کیڑا لڑ پھڑنے بول دے نہیں وہ کسے پیر دا لڑ ہوئے گا تے پھڑے گا نا اتھے صرف وہابیاں دے پیر دا ہی لڑ ہونا ہے پترا۔ ہاں اتھے نبی ابراہیم نو سب تو پہلے لباس پہنایا جانا ہے تے دوجے نمبر تے آمینہ دے لال نو لباس پہنایا جانا ہے لڑ بھی وہابیاں دے پیر دا ہونا ہے حوض بھی وہابیاں دے پیر دا ہونا ہے جھنڈا بھی وہابیاں دے پیر دا ہونا ہے تیرے پیر دا اتھے ڈنڈا بھی نظر نہیں ہونا۔ ڈنڈا نظر آنا نہ ڈنڈی نظر آنی حوض بھی میرے پیر دا کہ پیر دی ہوتے چھپڑی بھی نظر نہیں ہو بول تو الٹا سانو آکھی جاندے او نا انہاں دی گل نہ سنو بے پیرے ہی نے یہ بے پیرے پاؤندے پھر انہاں دا پیر ہی کون نہیں میں کہا کیوں نہیں یہاں تے اپنے اپنے پیرانہ قیامت نو جانا ہے ڈائریکٹ میں کتھے ہے جنت میں جنت دا بوا میرے پیر نے کھلانا ہے تو ٹھٹھے کھوج جانا ہے لمیا بوجھنا ہوئے دے وہ بول دے نہیں اتھے قیامت نو شفارش میرے پیر نہیں کرنی ہے میرے پیر دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت سے جائے گا۔ اتھے کہ پیر نے دم بھی نہیں مارنا او دے باوجود بھی میرے پیر فرمان گے اللہ امت بہتی ہے بندے تھوڑے اجے بھی تھوڑے فرمایا جی اللہ جی امت بہتی ہے بندے آواز آئے گی والا سوف یوتی کا ربک فترضا سونے جی میں کہیں گا اسی تینوں میں ہی راضی کر دیاں گے۔ حدیث کی آدھی اِنَّا سَنُرْزِيكَ فِي اُمَّتِكَ وَلَا نَسُوكَ امت دے بارے چ سونے غم نہ کھا جویں کہیں گا اسیوں میں ہی راضی کر دیاں گے۔ سبحان اللہ سبحان کہ تو ایویں آنا ہے وہابیاں نے منہ چوک کے اتھے ویندیا رہنا ہے ہاں جانا ہے ڈائریکٹ میں ٹھیک ہے حنفی امام ابو حنیفہ نہ ٹر جان گے پتہ نہیں ان کدھر جان گے شافی امام شافی نہ مالکی امام مالک نہ حنبلی احمد ابن حنبل نہ سول وردی سمیت وردی بغیر وردی بوردری جنوری فروری قادری چشتی صابری سارے ہی ٹر گئے اسی اتھے کھلوتے رہ گئے ہیں نہ کھلو کے ویکھنا ہے میں چلو ہی کھلوتے ہوں گے سانو بھی دیکھو پوچھے گا تو ہی کون ہو کہ سانو کہیں نہیں پوچھنا بولو سانو بھی دیکھو پوچھن گے نا ایتھے بندہ کو چونک چ کھلوتا ہے ایک جائے گا دوسرا جائے گا دوسرا کہ یار بندہ بڑی دیر تک پوچھ کتھوں آیا کون ہے کتھوں آیا اسی کھلوتے ہوں گے سارے ٹر گئے سانو تے کہ پوچھنا تو ہی کون ہو اسی کہاں گے محبوب جی اسی محمدیاں حافظ ابن کثیر رحمت اللہ علیہ یوم ندعو کل اناس بامامہم دے تحت لکھ دے نے آندے نے قیامت نو ہر بندے نو دے امام دے نا دے پکاریا جانا ہے
ہر امام دے نال حنفیاں نو امام ابو حنیفہ آ جاؤ امام ابو حنیفہ نو منن والے حنفیو، شافعیو آ جاؤ امام شافعی نو منن والے، مالکیو آ جاؤ امام مالک نو منن، قادریو آ جاؤ پیر عبد القادر جیلانی نو منن والے، چشتیو صابریو سول وردیو بغیر وردیو سارے ہی آ جاؤ۔ اینڈ تے آندے نے ھذا شرف اصحاب الحدیث، اہل حدیثو تھانو مبارک ہوئے، تھانو قیامت نو آواز پے گی تے محمد دے نام دی آواز پے گی۔ اہل حدیث دا کوئی مقابلہ کرے، رب کبریا دی قسمیں میرے مسلک دا توڑ بھی کوئی نہیں، میرے مسلک دا جوڑ بھی کوئی نہیں۔ اگر ہے تو کوئی بخاؤ، وہ بولو دے صحیح کوئی ہے نہیں۔ کرو مشرکان دے ملاحظہ وطیرے، سانو آخ دینے وہابی بے پیرے، کسے پاس اینانو ملنی ٹوئی نہیں، اینا بے پیران دا پیری کوئی نہیں، غلط کاران دا غلط اے بیانے، کن لا کے سنو ساڈا اعلانے، اور جدید دنیا اتے نہ ملدی نظیرے، ساڈا پیر لوکو پیران دا پیر، اور جدید دنیا اتے نہ ملدی نظیر، ساڈا پیر لوکو پیران دا پیر، جہانوں انوکھا بڑا ہی نیارا، جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم، مزمل مدثر بشیر و نذیر، اور پنجی جیڑی والے ہو مزمل مدثر بشیر و نذیر، اسیاں مریدو دے او ساڈا پیر، سانو ایہی پیر کافی، ہر پیر دا پیر ہے، ہر پیر دا پیر ہے۔ اگلے دن پیر پگاڑا مریا، او دا پیر گیا ہی چنگ تو دا جنازہ پڑھا، آہاں جنہوں پیر منیا دا پیر ہی کو نہیں، قیامت نو ایسے پیر نہیں کم آنا ہے، اچھی بولو، جیڑے تیرے ولی نے تیرے پیر نے نہ لبنا ہی نہیں، والذین ہم فی صلاتہم خاشعون، آگے آؤ نا، والذین ہم عن اللغو معرضون، لچر تے لغویات گلا تو پریز کرن والے اللہ دے ولی نے، والذین ہم للزکاتہم فاعلون، اور ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کرن والے اللہ دے ولی نہیں، اور دکان تو ٹھوانچیاں چوانی چوانی ٹھیانی ٹگا ٹگا منگن والے رب دے ولی نہیں، منگن تے پنن والا اللہ دا ولی نہیں ہوندہ، بلکہ ولی اللہ دے راج دیندہ ہے۔ ہاں میں تینوں ایک ولی دی پہچان کراواں، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے مال دا میں پورا جدو ایسٹیمیٹ کڈے ہے 36 کروڑ 56 لاکھ 50,000 روپیہ کلے عثمان دا بڑے ہیں۔ ہاں جی، آج بھی کرنٹ اکاؤنٹ مدینے چ حضرت عثمان دے نام تے کھلا ہے، کرنٹ اکاؤنٹ، اور جتھے بیرے عثمان ہے نا اتھے 1500 باغ سی کھجوراں دا، آل سعود نے دی دیکھ بھال کی تھی، اس باغ دی جنی آمدن آئی کھجوراں دی وہ ساری حضرت عثمان دے کون چاہیے، پاکستان دی حکومت نہیں سی، یہ ہوندی تے لبنے ہی ککھ نہیں سی، یہ جیڑی کھچ دی کھچ ہوندی ہے نا پہلی نالو ود، پہلی نالو اگلا پہلے نالو ود ہوندا ہے، صحیح گل، جو حال پاکستان دا ہونڈے ہے اللہ ہی معاف کرے، لاؤ ہور بلیاں دے مورا، یہ کچھ چیز رہ جائے گی، ہون پتہ کئی فون تے آن کے نا اتھے فیس بک میں غلطی کیتی ہے، میں بھی بلے نو ووٹ دیتا ہے، تو ٹھیک کیتا ہے، وہ تو تھی نعرے مار دے۔
انی پیوے تے کتی چٹے آکھن گل سیانے گنے کون پکائے کیڑا کیوں نہ رون آئی آنے یہ تھے او ساز بول دے پریا پور ٹرپئی کشتی انا بنے مہانا چھوٹے وڈے ڈبن سارے پار کسے نہیں جانا کشتی پار کے ٹرپئی ہے انا کون ہے تھانو پتہ ہی ہے انہیں کوئی رحم دینی جو چیز سارا کوئی ڈوب کے ہی چھڑے بول تبدیلی کیسی آن رہی ہے انشاءاللہ تھوڑیاں نسلہ بھی یاد رکھن دیا تبدیلی آ رہی ہے انہوں ایک کوئی آیت ہوندی ہے صرف ایاک نعبد و ایاک نستعین ایک کوئی آیت انہیں پڑھنی ہے کہ فوت کی تے جائے پھر بھی ہے کہ سڑک دا افتتاح کرنا پھر بھی ہے سڑک تو بنا ہی کو نہیں سڑکاں دے ویسے ہی ٹوٹ گئی نے جو کتیاں نے رجاڑیاں پاڑیاں ہوندی بول دے ہاں جی ہاں توڑ کے ایک باری بنائے گا ماشاء آئیے ذرا غور کیجئے میں توجہ کرو نا میں جڑی بات پہ کرنا وا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے کاؤنٹ دے اندر ساری آمدن جمع ہوئی تے ہن نہ اوتھے ایک ادھر میرے ال ویکھو اوتھے ایک جگہ خریدی تے جگہ خرید کے اوتے اوتے ایک بلڈنگ بنائی او دا نام ہے فندق عثمان او دی سالانہ آمدن 50 ملین ریال ہے 25 ملین ریال آج بھی حضرت عثمان دے کاؤنٹ چ جمع ہو رہے نے تے 25 ملین ریال آج بھی مدینے دے فقراء دے اندر تقسیم ہو رہے ہیں ذرا غور کی سخی ہو تو ایسا اور بلدیہ دے دفاتر مدینے دے اندر جتھے نے انہاں دے پانی تے بجلی دا بل آج بھی حضرت عثمان بن عفان دے نام آ رہے ہیں ایدے تو وڈا ولی کہہ رہی کو بخاؤ نا ولی کائنات دے اندر ایڈا وڈا ولی جدو آقا نے مکے بھیجیا نا عثمان آ وئی جم جم آ بیت اللہ دا طواف کر وئی تینوں کو روک تھا میں تے عثمان آدھے نے مکے والے سن لو سرکار جے نہ ہون میں نہ طواف کرساں محبوب نال جیساں محبوب نال مرساں سرکار جے نہ ہون میں نہ طواف کرساں محبوب نال جیساں محبوب نال مرساں کتنا قدر ہے عثمان دے دل اندر سوہنے مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان باحیا دا پانی نہ دے کوئی پیرے لگائے گئے سن اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے سن کیتا شہید جس نے ٹولا ابن سبادہ عرش بری تے چرچا عثمان باحیا دا اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے فَسَيَكْ فی کہم دے بستر تے جا کے لیٹے کردار تلاوت کردار تلاوت ہر قطرہ با وفادہ عرش بری تے چرچا عثمان باحیا دا وڈا ولی وخاؤ تھوڑے منگن پنن والے ولی نے ساڈے ولی رب دے راج دین والے ایک اور ولی ہے شیخ جدا نام تذکرہ نہیں کر دے علماء جدا نام ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی پتہ ہے عبد الرحمن بن عوف کون سی آقا دے فوت ہون تو بعد نبی دے 9 گھراں دا خرچہ کلا عبد الرحمن بن عوف دیندا سی حضرت اماں جی عائشہ صدیقہ نے ایک باغ ہبہ کیتا سی تحفے ہی دیتا سی ماں جی نو او دی مالیت کنی سی 40,000 دینار 40,000 دینار 10,000 دینار ہوئے تے 5.5 کلو سونا بنتا ہے صاحب لا لو 10,000 دینار ہوئے نا سونے دا دینار سونے دا درم چاندی دا 5.5 کلو سونا بنتا ہے 5.5 کلو سونے دی قیمت کڈو کنی بندی ہے 10,000 دینار وہ 40,000 دینار دا وکیا
تے ماں عائشہ تو بھی صدقے جاواں انہاں بھی اپنی مالیت بنا کے نہیں رکھیا انہاں بھی اللہ دے راہ ہی دے چھڑیا سبحان اللہ سبحان اما جی عائشہ دے کول نا حضرت انس بیٹھے نے رضی اللہ تعالی تے ماں جی فرما دیا نے انس اب مدینے دے کچے مکان کیوں کمبن رہے نے کوئی زلزلہ ہے ماں جی زلزلہ نہیں آیا حضرت عبد الرحمن بن عوف دے اونٹ گلا لے کے نا سامان لے کے مدینے چ داخل ہو رہے نے ایک اونٹ تے 25 من وزن لدیا تے شام دی منڈی چو چلیا تے 700 اونٹ دا قافلہ ہے ایک اونٹ شام چ سی تے دوجا اونٹ مدینے چ داخل ہو رہا سی ایڈے ایڈے وڈے سخی دی تعریف چ ہے انہاں نو ولی آندے جے تے اچھا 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 انس او عبد الرحمن جدے متعلق جگاں دے پیر نے فرمایا سی میرا عبد الرحمن بن عوف جنت چو ڈاری ماردہ داخل ہو جائے گا اللہ اللہ حق اللہ تے جدوں حدیث سنیے حضرت انس نے تے اٹھ کے نس پیندے نے تے آن کے آندے نے عبد الرحمن تیرے متعلق ماں جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چو ڈاری ماردہ داخل ہو جائے گا حضرت عبد الرحمن ماں جی عائشہ کو آ جاندے نے فرمایا ماں جی یہ حدیث واقعی تساں اپنے کناں نال نبی پاک کو سنیے اما جی فرماندیاں نے عبد الرحمن ایک دفعہ نہیں میں تے کئی دفعہ سنیے او جڑا 700 اٹھایا نا مدینے دے چون دروازیاں چ کھلار کے میرے عبد الرحمن نے بما سامان پلانے بما اونٹ سارا کچھ مدینے دے فقراء جی تقسیم کر دیتا ہے آئی والذین ہم للزکاۃ فاعلون اے نہیں ولی ایتھے سنگھالے ولی نے والذین ہم لفروجہم حافظون اپنے جسماں دی حفاظت کرن والے اللہ دے ولی نے زانی رب دا ولی بدکار رب دا ولی ایتھوں ملنگنی کٹ دے دجے دربار تے ویچ دیندا آندا وی کرامتی ہے بول دے نہیں ولیاں دے معیار بھی بڑے عجیب نے والذین هم لفروجہم حافظون حضرت علی دی قیادت چ ولیاں دا ٹبر چلدا ہے یمن چ پہنچدا ہے میرے پیغمبر نے فرمایا علی اوتھے ایک بال بک بوتے تے اونوں جا کے توڑ دے تے اللہ اوتھے اسلام دا پرچم لہرا دے ایتھوں دا حاتم تائی ہے جڑا بڑا سخی ہے جدی سخاوت دے چرچے پورے عرب دے اندر نے وہ حاتم تائی دا بیٹا دیئے ادینو پتا چل دا ہے پیغمبر دے صحابہ آ رہے نے یمن دے اتے حملہ کرن واسطے یہ ڈر دائی اتھو یمن چھڑ کے تے شام دے جنگل چ نس جاندا ہے تے کالی نہ انو اپنی بہن صفاہا بھی نال کھڑنی یاد نہیں رہی میرے علی نے حملہ کیتا ہے بال بک بت توڑ دیتا ہے تے اتھو ایک بی بی گرفتار کر کے لین دیئے وہ لوگو یہ صفاہا ایڈی جوان سی تے ایڈی خوبصورت سی یہ دے چہرے تے نگاہ نہیں ٹک دی جدو صحابہ نے نو گرفتار کر کے مسجد نبوی چاندہ ہے تے میرے پیغمبر دے سامنے پیش کیتی جاندی ہے اے میرا پیر با حیا با شرم پیر ہے جدو پیش کیتی جاندی ہے دشمن دی بیٹی ہے تے دشمن دیتی ہے تے میرے نبی نے اسرا کر کے یہ دیتے اپنی کمبل پاک مزمل چادرے دے سر تے پا دیتی ہے تیرے پیرانو پیر مننا جڑے بیبیانو کچھاں جلے آگے نچن ڈے نے ہر روز فیس بک تے کہے نہ کہ بابے نو چھتر پہن ڈے ہوندے وہ جنہ جر پھڑیا نہ جائے اصلی جدو پھڑ کتے پھر نکلی بول دے نہیں ہے آ قصور دا بابا نہیں وہ کچھ بی بی نو لیندا پیچھوں نو تون چ ماردا پتہ نہیں منہ چ کی پاندا اودے ہاں پھڑیا گیا او ڈی پی او نے کہا بابا کلمہ ہوندا ہی آندا ہو کی ہوندا ہے اس طرح ہی انہیں کہا کلمہ نہیں آیا انہاں نو ولی بننا میں ولی انہاں نو ماننا جدی رجسٹریشن قرآن کردا ہے رحمان کردا تے نبی سلطان کردا ہے انہاں لولیاں لنگڑیاں لچیاں لفنگیاں نو میں ولی نہیں ماندا رب کبریا دی قسم کھا کے کہنا تختہ دار منظور ہے انہاں نو ولی مننا منظور نہیں جڑا ولی ہے او دی جُتی دی خاک میری آنکھاں دا سرما ہے او دی جُتی میرے سر دی پاگ ہے آ ویکھ لے ولی نے
آقا نے سر ٹکیا صحابہ نے اللہ رسول تے عیسائی دی بہن ہے عیسائی دی بیٹی ہے تسی یہ کیتا اپنی پاک چادر سر تے دے دیتی فرمایا میری عدالت چ بیٹی یہودی دی ہوئے عیسائی دی ہوئے مسلمان دی ہوئے مجوسی دی ہوئے کسے دی ہوئے سارے دی عزت سانجھیاں ہی ہائے ہائے